یہ گالی میں کریں نا تو آپ کوڑے لگ جائیں. میں کو گالی یہ دا میں کو فتوہ تدا کو نہیں ہم نہ ہی میری مزاج ہے. میں تے در در تے ہو کے بدلے نا کہ یہ جا گالی کرا اللہ میں کو بھی عمل دی توفیق دے تو آپ کو بھی دے دے. ہاں میرے اوتے لوگ فتوے لیندے لیکن میں نہیں لیندا. توجہ کر. ہاں سڑکا کپ کپ تے ویدوں اج سڑک کھلی ہے والا مہینے دو دے بعد یوں سڑک کپی پئی ہے. ہاں پلی دا نشان اٹھا کھڑے میں لکھی جو جتنے لوگ آئے بیٹھو نا جمعہ تے جیرا سرکاری پلیاں بڑھانے او دا نشان اٹھا ہے او بھی پلی دا نشان اٹھا ہے. ایک انو معلوم تھی دے کہ سڑک اتنے تک کے جتنے تک پلیاں تے تو ڈگی کھڑی. ہاں کپی کھڑی کپ کپ تے رزق کمان دا اگر تیرے ایکڑ اللہ 800 من لکھے تو تے کو 800 مل سے 800 کنو ایک من اتے کوئی نہ. اگر اللہ 1000 لکھی کھڑی تے او کنو ایک اتے کو نہ مل سے. میں اگلے جہاڑے بھی عیدگاہ دے جنازے تے جرا او حافظ نوجوان بچہ بیچارہ کٹ تلو آتے شہید تھی گیا اون جہاڑے بھی میں کہ ہم بندے دے ذمہ لاتا ہم آج میں بلا لگدا رہندا تو آدھے ٹال دو تے اوے ہم با رکھے اوے یہ سارا چیزاں تے اوے پھوسا رکھیں کہیں کو جو نہیں روگی کہیں دے دل وچ خیال نہیں آیا کہ دوبارہ بڑا کوئی حادثہ نہ تھی پوے. سوچو سے ہاں زمین رکھ سکتی مال رکھ سکتی کیا 5 مرلے علیحدہ رکھتے اپنا ہبا نہیں بھی سک سکتا. بیا کوئی بال شہید تھی پوے وال کیا کرے سے بیا کوئی ایکسیڈنٹ تھی پوے کیا کرے سے. تکلیف تھی دی خدا دی قسمیں میں تو آدھا اپنا بھائی بھی ہاں دوست بھی ہاں تو آدھا بال بھی ہاں ہاتھ جوڑ دے پہ آدھا راہ کو صاف کر رستہ وڈا کر خدا دی قسمیں دنیا تے راہ لوکے واسطے صاف کر رب جنت تے راہ صاف کر چھوڑے. حضور نے فرمایا الایمان بضع و70 شعبۃ افضلها لا الہ الا اللہ ادناها اراۃ الطریق عن الاذى. ایمان دے 70 تے کئی شعبے بڑا ایمان دا شعبہ افضل لا الہ الا اللہ. سن میرے نبی دا فرمان میرے مرشد نے فرمایا ایمان دا ادنا شعبہ راہ دے اوتے ٹوٹا پائے کنڈا پائے راہ دے اوتے روڑا پائے وہ روڑا چاہتے سائڈ تے بھکا مار سائڈ تے بھوا سک. میرے مرشد نے فرمایا ایہو بھی ایمان دا شعبہ ہے. تے آپا چاچے کو نہیں لنگھا دے جامبے ماری کھڑے 60 نہ لنگھے جامبے ماری کھڑے ماما نہ لنگھے اگو دیوار بند کی تھی کھڑے. ہاں اپنے قریبی رشتہ دارے واسطے دروازے بند کی تھی کھڑی مادارانہ جہاڑے قیامت دے سونے محمد کو کیا منہ نکلے سے. جنا میرا مرشد روتے دعائیں مانگتے گیا ہاں میرا محبوبہ کیا سلمن قطع وعفو عمن ظلمک سلمن قطع وعفو عمن ظلمک. جڑا توڑے اون دے نال جوڑ جڑا ظلم کرے وہ رب دی رضا دی خاطر تو معاف کر رب محمد تیرے گناہ کو معاف نہ کرے. اکے کھیرت پانی ملا تے بیٹی آدھی اماں تے کو پتہ نہیں عمر دا زمانہ ہے کہندا مختصر کر رہا تھے اماں آدھی پتر بیٹی عمر دے دا کھڑے عمر دے دا کھڑے بی بی نکڑی بچی ادھر روتے آدھی اماں عمر نہیں دے دا کھڑا میرا ایمان ہے عمر دا خدا تا دے دا کھڑے. او بدلی والو یہ گال عمر سین دے کرنے چاہیے. واپس موڑن دو روایتن ایک روایت چھے کہ اون دے دوجے جہاڑے دے گھر والے کو سکے نے میری روایت دی اندر کہ نہیں صبح سویرے عمر سے کبھی نہ گھن گن. حضرت عمر دا بیٹا جیدنا حضرت عاصم بنتے دروازہ کھڑکا کے اس بچی دے باپ کو آدن میں اپنے عاصم پتر واسطے تیری بچی دا رشتہ گھننا ہے. حیران تھی گئی ہے دنیا. امیر المومنین جھوپڑی دے اندر آئے کھڑن بچی دا رشتہ گھننا کھڑن رشتہ طے تھی گئے اگلی گال سنی رخصتی تھی گئی ہے واپس آ گئے. سبحان
اللہ عمر صحیح ہے بچی دے سر تے ہاتھ رکھ کے آدن پتر اے تیرا گھر ہے گھر دی تو مالکائی لیکن میری ایک ریکویسٹ ہے روزانہ صبح تے شام میں کوئی جملے سنا کر بابا جی کیڑے تے حضرت عمر دی اکھی وچوں ہنجو ہے پر تے رو تے آدن بیٹا سویرے بھی آکھیا کر شام کو بھی آکھیا کر میرے سامنے او دنیا والو عمر نہیں دے دا کھڑا عمر دا خدا تا دے دا کھڑا جس ویلے چوری کرے نی کدوں سوچی عمر یا کوئی نہیں دے دا کھڑا رب تا دے دا کھڑے جس ویلے مجھاں پر آیا میہی بدھے دی ان موسم آ گئی ہے ٹھڈی مٹھی ہائے جام صاحب ستا پائے تے دوجا جام ناراضی سو وہ ہے جو تھی وہ تو بھاوے نہ تھی وہ میرا تو فرض ہے میں تو حق گال آکساں ہاں ہاں تے جڑے ہیں نا انہاں کو سپورٹ کرن والے ہاں میں آج کل چلے ودا مہم وہ برابر دے شریک ہیں جی میں وہ ہیں جی کتھاں بیٹھو جڑے سپورٹ کرن نا قیامت رجاڑے یہ بندے انہاں دے بھی گربان پکڑتے رب دی دربارش پیش کرے سن چور دا ساتھ دیون والا ڈاکے دا ساتھ دیون والا ہاں پرائی مٹی دے کھاون والا ان دی ہیلپ کرن والا انہاں دے نال ٹورن والا ہاں جڑا بندہ کہیں دے نال ہو سے اتھوں انہاں نال اٹھ سے ہاں جہیں دی محبت علماء نالے قیامت رجاڑے علماء نال کھڑا ہو جنہاں دی یاری چورے نالے قیامت والے جاڑے چورے نال کھڑا ہو سے جنہاں دی یاری ڈاکے نالے قیامت والے جاڑے ڈاکے نال جیڑا جہیں دے نال ہو سے ادھی کھڑا ہو سے نا اس واسطے چورے دا ساتھ نہیں درا ہونے کپی امدن سے والا تو آکوڑے سے تو والا گنسی بھونگا اکے ادھا میرا تے ادھا تیرا تیری بھی بڑی ہوندے میں چوہے نا